آقا غم شناس بھی تم ہی ہو، دل کے پاس بھی تم ہی ہو، دل کی آس بھی تم ہی ہو، دل کو راس بھی تم ہی ہو۔ یا نبی سلام علیک۔ ماشاءاللہ، مجھاں دی جوڑی دیکھو، سوہنی جوڑی مجھاں دی۔ گرمی بڑی اے اج، مال تے رج منڈی دے، گرمی بہت زیادہ۔ الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی۔ ٹائم ہو گیا جی 5:30۔ پانی گھٹے نے کوئی؟ پانی ہن کو گھٹے نے، ہن کو تھوڑا جیہڑا نا پانی گھٹدا پیا۔ ہاں، پر ادھر ہی۔ چار سری پٹڑا سوئیاں نے۔ مجھاں دو وجہ گئیاں۔ اچھا۔ اک لے گیا چار تے اک کھاریاں ہور۔ ہن تیار نہیں ہے ہن ہور۔ او مجھاں ہے نا سون والی۔ ہاں؟ ہے نا مجھاں سون والی۔ سوئیاں نے؟ نہیں، سون والیاں۔ تیار نے؟ نہیں، تیار تے نہیں، ہالے کڈھن نہیں کوئی دیہاڑے۔ اچھا۔ ہاں۔ مطلب یار، کتے سون والیاں۔ آ کو کتے۔ ہاں، کوئی اسوں۔ اسوں۔ ہاں۔ ہور جیہڑا نا لمیاں نے ہلی۔ ہاں، چلو خیر چاہیدی ہے۔ جی ہاں۔ زیادہ پانی چلدا نہ پیا، چاہ پانی۔ او تے نظام چلدا پیا۔ آ تے فیر کی۔ تسی سناؤ، ہماری کوئی نیڑے لگی کونی ہلی دور؟ ساڈی وی نیڑے لگے سی، اسی وی نیڑے تے لگنی، او وی نیڑے تے لگدی۔ نہیں، لیرا بنایا تے مہینے تائیں کہ کونی؟ میں کہنا سانوں فکر کونی، دودھ بتھیرا پیا لبھدا ہے۔ اے جو راجا اپنے آ جد دل نے لیرا بنا چھڑے۔ جدوں اللہ دا حکم ہویا، سو پوی، تے سانوں کونی ہے وی بھائی ضروری ہے۔ نہیں، او کہندے نا گھر والے دی برکت ہوندی ہے۔ نہ، برکت اوہدے چ وی برکت ہی ہے۔ ایہہ گل کوئی نہیں ہے جی، ایہدے چ وی برکت ہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہووے، اللہ دا شکر میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنی ہے شروع۔ اچھا جی، دن ہے جمعرات دا، 12 ستمبر 2024۔ ٹائم ہو گیا جی اپروکسیمیٹلی 11 دا۔ تے تہانوں پتہ گجرات جیہڑا نا سب توں وڈی منڈی جیہڑی 50 لگدی ساڈے ایتھے ضلع گجرات چ، بہت وڈی منڈی ہے۔ دوجے نمبر تے جیہڑی منڈی ہے نا، ایتھے کھاریاں والی منڈی ہے۔ ایہہ دو وار منڈی لگدی ہے۔ اک جیہڑا نا سمجھو منگل، اودوں مال ایتھے آندا جی پچھڑا، تے جمعرات جیہڑا نا مال ایتھے آندا جی سجرا۔ تے اج ماشاءاللہ جیہڑا نا مال بہت زیادہ آیا ایتھے۔ ماشاءاللہ جی، دیکھو جی، کھاریاں منڈی، جمعرات دا اج دن، 12 ستمبر 2024۔ ماشاءاللہ جی، کھاریاں والی منڈی جیہڑا نا پوری بھئی۔ دیکھے مال جیہڑا نا بہت زیادہ آئے۔ اسی تے ایہہ مائی لئی منی۔ ایہہ گڈی گاہک بھر کے پئی جاندی تے دو مجھاں نے، وک گئیاں نے، جاندیاں پئیاں نے جی۔ دیکھو ہاں جی، ماشاءاللہ منڈی میلہ، بہت زیادہ مال جیہڑا نا آیا، گاواں وی رنگ رنگ دیاں تے مجھاں وی ماشاءاللہ جیہڑا نا رنگ رنگ دیاں آئیاں۔ سجریاں دا وار ہوندا ہے جمعرات، بہت زیادہ مال آندا ہے۔ ایہہ دیکھو جی گاں خوبصورت۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دیکھو جی۔ ایہہ لئی۔ ایہہ دیکھو ہاں جی، مالی وی کٹا۔ ماشاءاللہ، ایہہ دیکھو خوبصورت جیہڑا نا مجھاں رنگ رنگ دی۔ بس، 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 بس۔ کیونکہ وار جیہڑا نا سجریاں دا ہوندا، زیادہ مجھاں سجریاں ہی آندیاں نیں تے اونج وچ پچھڑا مال وی وچ ہوندا اے۔ دیکھو مجھاں خوبصورت جی، رنگ رنگ دا جیہڑا نا ڈنگر ایتھے کھاریاں والی منڈی تے۔ ماشاءاللہ جی، ایہہ مجھاں دی جوڑی جیہڑا لیندی اے اج۔ ایہہ مینی مجھ، ایہہ کالی بسی مجھ۔ بھائی ساڈا نالے ون بکری روز۔ آ دوویں جیہڑا نا، اوہ رونق نال پئے چگدے نیں۔ ماشاءاللہ جی، دیکھو جی، خوبصورت پنجاب دیاں مجھاں۔ لیریاں کنیاں جو ہن؟ دو ہی نیں۔ ایہہ اگلے دیہاڑے سوئیاں نیں، کتے دو دو چار چار ہی ہوئے۔ تازیاں نیں، ہیں؟ تازیاں بالکل۔ ماشاءاللہ۔ ایہہ گھر دیاں نیں ساریاں؟ ماشاءاللہ، بڑی نسل تگڑی اے۔ بڑی یار، اپنے۔ ایہہ کنویں سوئے جھوٹی؟ دوجے سوئے، دوویں دوجے نا مجھاں ساریاں وچ وچیاں ویچ چھڈیاں نیں۔ اچھا۔ ایہہ ساریاں ہن جیہڑا لویاں ہی نیں۔ لویاں ہی۔ اک ایہہ رتی سوئی۔ ایہہ رتی سوئی آ، وی اگلے دیہاڑے سوئی آ۔ ایہہ وی گھر دی اے نا؟ ایہہ وی اکو ہی نسل، اکو ہی مجھاں۔ ساری اک ہی نسل پئی آندی۔ تے جھوٹا کہ قربانی واسطے اگاں رکھے آ؟ ایہہ مجھ اگلے دیہاڑے چھڈی اے۔ اچھا۔ تے اوہ مجھ تے ساتھ نہ رہیا روے، ساڈا کی لینا سا۔ آ مالی چنگا بن گیا۔ مالی چنگا اگے رکھیا جا مالی آ، جا مجھ رکھی اے نی جیہڑی۔ ہاں۔ ایہہ چھڈی کوئی نہیں فیصل۔ توڑ تائیں؟ چھڈی کوئی نہیں، پتہ ہی کوئی نہیں، مجھ گبھن اے، مالی وی چاہنا اپنا۔ اچھا، پورا سال سون تائیں چوندے رہے ہو سو؟ ایہہ کٹی سی نا۔ پچھلے سوئے دی۔ ہاں۔ تے ہن سون تائیں چوندے رہے ہو؟ چوندے رہے، اک دیہاڑے چوئی اے نا۔ اچھا۔ تے میں انہاں نوں آکھیا، چھڈ دو مجھ گبھن اے۔ ہاں۔ اچھا جی، ایہہ سامنے جیہڑا اے نا امباں دا باغ اے۔ تے ایہدے باغ وچ چمگادڑاں جیہنوں کہندے نیں نا، دیکھیا بہت زیادہ ایتھے ہوندیاں نیں۔ ہن تھلیوں نکے نکے میرے رولا پایا تے ایہہ ساریاں اڈدیاں۔ دیکھیا، ایہہ تے ہلی ادھیاں وی نہیں، بہت زیادہ ایہہ چلی بیٹھی ہیں۔ دیکھو ہاں جی، پٹھیاں دے، ایہہ جوار دی فصل اے تے بارشاں بہت زیادہ ہون دی وجہ توں دیکھیا ایہہ پانی جھیل تھلے بن گئی تے ایہہ ساری تھلیوں جیہڑا نا مر گئی، سک گئی۔ وچ پتر ہرے ہے نیں، کیونکہ دوجا لو اے تے پہلا لو تے ایتھے چنگا، اس ویلے بارشاں نہیں ہوئیاں۔ تے ہن بارشاں زیادہ ہون دی وجہ توں ایہہ دیکھو ہن پتلی پتلی وچ وچ ڈالیاں ہوئیاں نیں، پر جیہڑیاں ہوئیاں نیں اوہ وی دیکھو بیکار ہو گئیاں۔ تھلے دے سٹل پانی جیہڑا نا کھلوتے اے، نیویں جگہ تے جھیل بن گئی۔ اچھا جی، ایہہ دیکھو ہاں ڈکرا، ایتھے وی روڑے دے پٹھے اے جوار۔ پہلا لو تے چنگا ہا تے اوہ وڈھ کے پایا نیں تے اگوں ہو گئیاں بارشاں شروع۔ دوسرا لو جیہڑا نا دیکھیا ہویا وا، بہرحال پانی وی جیہڑا اے لک لک کھلوتے اے۔ دیکھو ساری جوار جیہڑا نا تھلے شاہ کالی ہو گئی، سمجھ مر گئی تے سارا ڈکرا جیہڑا اے، کڈا وڈا ڈکرا تباہ ہو گیا، کیونکہ ایتھوں مٹی چکی سی نا، تے مٹی چکن دی وجہ توں جیہڑا ایتھے پانی کسے پاسے نکل نہیں سکدا۔ ٹھیک اے، سارے ڈکرے چ کنا پانی زیادہ کھلوتے اے۔ دوجا لو کمپلیٹلی سمجھ لو ختم۔